یاد رکھ قرآن صرف اس مقصد دے واسطے نہیں آیا کہ بندہ بیمار ہوئے ساہ نہ نکلدا ہوئے سورہ یاسین سرانے پہ کے پڑھ لئی جائے، اس واسطے نہیں آیا کہ بندہ مر جائے او دے واسطے پیچھے ختم پڑھ کے بخشیا جائے۔ قرآن دے بھیجن دا اللہ دا مقصد یہ نہیں سی کہ صرف ختمہ دروداں تک رہ جاوے، شبینیاں تک محدود کر کے قرآن نو رکھ دیتا جائے، نا نا، اللہ نے عمل واسطے بھیجیا۔ اللہ رب العالمین فرماندے میرے قرآن دی تلاوت کریا کر، اللہ دے قرآن دی یہ شان وائزا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا۔ جدو اللہ دا بندہ مومن قرآن پڑھدا ہے تے ایمان دے اندر اضافہ ہوندا ہے، ایمان دے اندر مضبوطی آندی ہے۔ اللہ فرما دے میرے بندے ذرا خیال کرنا، اج دنیا دے اندر غفلت دے اندر وقت گزار دیتا ہے، ساری زندگی گزر گئی، رمضان دا مہینہ بھی آیا، آج شاید آخری رات ہوئے، 29ویں دی رات جا رہی ہے، کل شاید تیرے واسطے آخری دن ہوئے، اس رمضان دا آخری دن ہے، روزے تے پھر بھی آن گے، رمضان تے پھر بھی آوے گا، پر ہو سکتا ہے تیری میری زندگی دا آخری رمضان ہوئے، پھر نصیب ہوئے یا نہ ہوئے، لیکن افسوس میں دوستا بزرگا سارا رمضان گزر گیا ہے، حالان اللہ دی بارگاہ میں جھکیا نہیں، او دیکھو لو اپنے گناہاں نو بخشوایا نہیں، اس رب نو راضی کیتا نہیں، او دی بارگاہ دے وچ جھکیا کوئی نہیں۔ اللہ رب العالمین دے پیارے محبوب نے فرمایا او بندہ بڑا بد نصیب ہلاک ہو جاوے، برباد ہو جاوے، جڑا رمضان دے مہینے وچ بھی اپنے گناہ معاف نہ کراوے، اللہ نو راضی کر کے گناہاں تو پاک نہ ہوئے۔ آ میرے دوست اج دی آخری رات ہے، اج دی تاک راتاں وچوں آخری رات ہے، رمضان دی آخری رات ہو سکتی ہے، پھر موقع ملے یا نہیں، اج اس دی بارگاہ وچ جھک جا، او دے محبوب دی اللہ دی بارگاہ وچ جھک جا، جھک کے اپنے گناہاں نو یاد کر کے، اپنے گناہاں تے شرمندہ ہو کے، اپنے گناہاں تے ندامت کر کے، پیار دے نال اللہ دے خوف دے نال او دی رضا دی خاطر اپنی اکھاں وچوں 4 آنسو روانہ کرے، آنسو بہا لے، اللہ دی قسم کر کے آنا، اللہ دے خوف نال تیرے 2-4 آنسو جدو وگ جان گے، اللہ دا دوزخ پج جائے گا، اللہ دا دوزخ ٹھنڈا ہو جائے گا، اللہ دیاں رحمتاں جوش دے وچ آ جان گیاں۔ اس واسطے میرے دوست اللہ دی بارگاہ وچ اج بھی آ جا تے اس دی بارگاہ وچ عرض کر، اے مالک الملک میں زندگی گزار دیتی ہے، 50 سال گزر گئے، 100 سال گزر گئے، 80 سال گزر گئے، اللہ روزیاں دا مہینہ بھی جا رہے ہے، اے اللہ میں کچھ نہیں کیتا، نہ نماز پڑھے، نہ روزہ رکھیا، نہ تراویح پڑھے، اللہ نے کدی روزہ رکھیا بھی ہے، نمازاں کوئی نہیں پڑھیاں، صبح تو لے کے شام تک بھوک تے پیاس تے برداشت کیتی ہے، پر مسیتے نہ بڑھیا، سارا دن روزہ رکھ کے تاش کھیڑدا رہیا، سارا دن روزہ رکھ کے جناب جوا کھیڑدا رہیا، سارا دن روزہ رکھ کے حرام کماندا رہیا، سارا دن روزہ رکھ کے تیریاں نافرمانیاں کردا رہیا، سارا دن روزہ رکھ کے غیبت دے اندر دن گزار دیتا۔ اے میرے پروردگار میں کچھ بھی نہیں کر سکیا، پر اج تیری بارگاہ وچ حاضر ہاں، اے امید لے کے آیا، اے میرے پروردگار عالم وڈیاں مہراں او والے اسائیاں تے رب غریب نوازا، اپنے فضل کرم تھی کھولی، مولا رحمت دا دروازہ۔ میرے دوستو بزرگو آخری لمحات میں عرض پیا کرنا، آج ویلا ہے، آج اللہ دا ذکر کر رہتا ہے، میاں صاحب فرماندے نے بندیا ذکر اللہ دا بھول نہ جاویں، تے صدا نہیں ہو ایتھے رہنا، روز حشر دے کمیاں سے تیرے، تے اللہ اللہ کہنا، آ سجنا اور رب راضی کریے، اس دمدا کی اعتبار
یار بنا لو کملی والا او جڑا آسیاں دا غم خارے۔ حضرات محترم، آج قرآن مجید نو اسی بھلا کے بیٹھے یا آج تینوں میں نو گھر بیٹھے ہیں قرآن مل گیا، بچے نے آنکھ کھولی دنیا تے آیا، کان وچ اذان ہوئی، تھوڑا جا سیانا ہویا، مسجد بھیجیا، مدرسے بھیجیا، قرآن سکھ لیا۔ خدا دی قسمیں اگر قرآن دی قدر پڑھنی ہے نہ، جا اہل بیت تے دروازے تے جا کے دستک دے۔ اگر قرآن دی شان پوچھنی ہوئے، مولا علی دے دروازے تے جا کے دستک دے۔ اگر قرآن دی قدر پوچھنی ہے، سیدہ فاطمہ الزہرا دے دروازے تے جا کے دستک دے۔ اگر قرآن دی قیمت پوچھنی ہے تے جا کے حسن تے حسین دے دروازے تے دستک دے۔ اگر قرآن دی قیمت پوچھنی ہے تے سیدہ زینب دے دروازے تے جا کے دستک دے۔ اے قرآن بڑا اوکھا ساڑے کول پہنچے، آسان نہیں پہنچے، انہوں نے سرندیاں بازیاں لگائیاں، سب کچھ قربان کیتا، پر اللہ دے قرآن دی حفاظت کر لئی، اللہ دا قرآن بچا لے، اللہ دا دین بچا لیا۔ میرے دوستو بزرگو الحمدللہ، اے یاد رکھے جڑا بچہ منجا پند دی تربیت اچھی ہوئے، پہلی تربیت پہلی درسگاہ ماں دی گو دے۔ اگر ماں قرآن دی تلاوت کرن والی ہوئے، ماں قرآن دے نال پیا کرن والی ہوئے، ماں نماز پڑھن والی ہوئے، ماں پردے دے پابند کرنی والی ہوئے، او دی اولاد بھی ہمیشہ نیک ہوئے جی۔ میں قربان جاواں دی مثال میں پہلے عرض پیا کرنا، انداز میں پہلے گل عرض کر دیتی ہے۔ اگر قرآن دی قیمت پڑھنی ہے تو نہ دیکھو لو پوچھے، میں قربان جیاں سیدہ خاتون جنت جنہیں جناب قرآن پڑھیا تے کملے والے نوں دیکھیا، قرآن پڑھیا تے قرآن